میری عزت تیرے ناں دے سہارے، یا رسول اللہ۔ پنجابی یونین دے پربندھ ہیٹھ پنجاب ہاؤس لاہور وچ اپنی پوری حیاتی ماں بولی دے ناویں کرن والے مہان شاعر تے کھوج کار جنید اکرم دی یاد وچ ہیرک اکٹھ ہویا، جنہوں پنجاب ہاؤس دے چیف ایگزیکٹو بلال مدثر بٹ ہوراں آرگنائز کیتا تے نظامت دے فرائض حافظ ممتاز ملک ہوراں ادا کیتے۔ اکٹھ وچ ماں بولی دا جھنڈا چک کے ٹرن والے آگواں نے بھرویں تعداد وچ رلت کیتی تے جنید اکرم ہوراں دی حیاتی تے پنجاب سیوا بارے یاداں سانجھیاں کیتیاں۔ جنید صاحب جیہڑے سن، اوہ تے ماشاءاللہ بڑے وڈے ظرف دے آدمی سن اور اوہناں نے کدی شکوہ نہیں کیتا سی۔ اور اوہ جدوں 2006 چ اوہناں دے نال ایہہ گردیاں والا معاملہ ہویا، اوہ فیر جدوں تھوڑا جیہا منظرنامے توں ہٹے، لیکن اوہناں نے اپنے گھر نوں ہی اک سمجھ لو کہ اوہ اک جگہ بنا لئی جتھے اوہ باقاعدہ نشستاں کردے سن۔ اک مشکل کم اے کہ اوہناں دی حیاتی، اوہناں دے کم بارے گل کرنا۔ اگر اوہناں دی حیاتی ویکھیے، اوہناں دا کم ویکھیے پنجابی لئی، تے اس توں زیادہ اوہ انسان دوست سن۔ فیر اک ایسی کتاب سی کہ جیہڑیاں یاداں سی ڈاکٹر فقیر محمد فقیر دیاں، بہت ساریاں، جیہڑی چٹھی پتر سی اوہناں دے گرمکھی چ لکھے ہوئے سی، شاہ مکھی دے وچ سی، اوہ اوہناں نوں اکٹھیاں کیتا۔ فیر اوہ کتاب ساڈی ڈاک دے ناں توں جیہڑی ہے، بہت پیاری کتاب ہے، اوہ چھپ کے آئی۔ سو اس طرح اوہناں نوں ایہہ چاہ بہت سی کہ یار، جیہڑے ساڈے آون والی پیڑھی ہے، اوہناں نوں جیہڑا ہے پنجابی نال جیہڑا ہے جوڑنا بہت ضروری ہے۔ ڈاکٹر فقیر صاحب اک پاسے ورکر سن پنجابی دے اور دوسرے بنے اوہ اک ریسرچر سن، شاعر سن۔ اوہناں دیاں بہت ساریاں پرتاں سی اور اوہناں دیاں اوہ پرتاں ہی نیں کہ جیہڑیاں سانوں جنید اکرم دے وچ وی نظر آندیاں نیں۔ اس بندے نے اپنی زندگی دے وچ اپنے نانے نوں سانبھیا۔ تے میں ایہی کہواں گا کہ مالک اوہناں دیاں، جیویں ایتھوں اوہناں نوں زندگی چ کامیابیاں ملیاں نیں، عزتاں ملیاں نیں، اسے طرح اوہناں نوں اگلے جہان دے وچ وی مولا سائیں اوہناں دے درجات بلند کرے اور اوہناں دیاں جنت الفردوس دے وچ اوہناں نوں اعلیٰ توں اعلیٰ۔ اوہ عاشق رسول وی سن، تہانوں ساریاں نوں پتہ، بہت زبردست اوہ نعت دے شاعر سن۔ غزل وی بڑی کمال دی آکھدے سن۔ نظم اوہناں دی اپنی اک اجوکی نظم سی اوہناں دی۔ شرکاء نے جنید اکرم نال بیتے ہوئے ویلے نوں یاد کردیاں اوہناں دی حیاتی دے پکھاں اتے جھات پاؤندیاں آکھیا کہ اوہناں دی مہانتا لکھتاں تیک ہی محدود نہیں، بلکہ اوہناں دی انسان سیوا تے محبت دا جذبہ وی لامحدود سی۔ جتھے تک پکھیرو دی سرپرستی دی گل رہی ہے، اوہناں نے پیسے ولوں مینوں کوئی کمی نہیں آن دتی۔ ہمیشہ میرا قد ہوندا، اوہ سر اچا رکھ کے توں جینا ہے۔ پرچہ ریگولر چھاپ، جنے پیسے چاہیدے حکم کر۔ اور میرے بغیر کہن تے اوہ مینوں پیسے دیندے رہے نیں۔ اور اج پرچے نوں 26 سال ہو گئے نیں اور ہمیشہ میری اوہناں نے رہنمائی کیتی۔ میں پنجابی دے وچ کوئی بہت زیادہ، کوئی اک دہائی دا میرا سفر ہوئے گا۔ میں اکثر دیکھا، دوستاں نوں کوئی برا نہ لگے، کہ بہت سارے لوک جیہڑے پہلے پنجابی دے نال جنہاں دی جڑت ہے، اوہ نویں آون والیاں واسطے نا خواہ مخواہ دا ایویں تراہ جیہا رکھدے نیں۔ پتہ نہیں ایکسیپٹنس لیول اوہناں دا نا بڑا گھٹ ہے۔ تے میں تقریباً جدوں کوئی تھوڑا جیہا ہوش آیا تے جتنے کوئی پنج اک درجن لوک ہن، میں ساریاں دے گھر ٹر کے گیا کہ ایہہ ایشو کی ہے، ساڈا کیوں ریزالو نہیں ہو رہیا، بنیادی نکتہ کیہڑا ہے کہ لینگویج نوں کیوں نہیں پڑھایا جا رہیا، جدوں لینگویج نہیں پڑھائی جائے گی تے ایہدا نقصان کی ہوئے گا۔ واحد بندہ سی، بلکہ دو، میں دو لوکاں دا ذکر کر دینا۔ طارق جٹالہ صاحب سن جیہڑے پہلے میرے کول چل کے آئے، اور دوسرے جنید اکرم صاحب سن جیہڑے میرے کول چل کے آئے۔ اور کلے نہیں آئے سی، اوہناں دے گھر والے وی نال آئے سی۔ اور ایہی گل ہے کہ جنید اکرم صاحب مینوں ملدے ہن، کوئی مئی جون دے وچ ساڈی ملاقات ہوندی 2014 دے وچ۔ اور جیہڑی قومی پنجابی کانفرنس اسی کروانے آں، اوہ دسمبر دے وچ اسی کروانے آں۔ اوہدے پچھے اوہ میرے نال نال سی، لیکن اوہدے وچ تسی دیکھیا ہووے گا، اج وی پوسٹاں پئیاں ہون گیاں۔ اوہناں نے کہیا سی کہ یار میرا نام نہ آوے۔ بڑے گھٹ لوک ہوندے نیں جنہاں نوں اپنے ناں دی خواہش نہیں ہوندی، کاز دی خواہش ہوندی ہے۔ مینوں جنید اکرم صاحب دا ایہہ کہ جدوں وی کوئی نویں کتاب چھاپدے سن، خود مینوں کتاب دین آندے سن اور کہندے سن، "ایہدے تے ہن توں کالم وی لکھنا ہے۔" اچھا، میں اکثر کالم لکھنا اور اک واری میں کالم لکھیا، اودوں ظاہر اے تہانوں پتہ اے میڈیا دے آپس چ کوئی مسئلے ہوندے نیں۔ میں کہیا، جنید بھائی، میں کالم لکھ دتا، ہن پتہ نہیں چھپدا اے کہ نہیں چھپدا۔ اوہ اچھا، اوہ ایسا ہویا کہ اک حرف وی اوہدا کٹیا نہ گیا، سارا کالم اوہناں نے چھاپتا، جھنگ نے، اوہناں دی مہربانی۔ تے میں جنید صاحب دا کہ جدوں اوہناں نے کہنا، میں لنگھ رہیا اتھوں پلاک توں، تسیں بیٹھے ہو؟ میں کہیا، آ جاؤ۔ کتاب دینی اور فیر آن کے کہنا، فیر کجھ دناں بعد پچھنا وی، ایہہ کتاب پڑھی جے تے ہن دسو ایہدے چ کی اے تے کی اے۔ جنید اکرم دی عمر اجے جان دی نہیں سی۔ خیر، جان دی عمر تاں کوئی وی ہو سکدی اے، پر زندگی دے عام ویہار وچ ساڈے اوسط عمر دے لوک 70 توں 80 سال دے وچکار جیوندے نیں۔ جنید تے اجے 60 دا وی نہیں سی ہویا۔ ایہہ گھر بڑا خوش نصیب گھر اے۔ اولاد تے ہے تے ایہہ وی اولاد ہی نیں، لیکن اک اولاد ہوندی جیہڑی پیو توں ہوندی، لیکن ایہہ کمال دوہتے نیں کہ ایہہ اوہ چھتر چھاویں جمے نیں جتھے ایڈا وڈا ناں پنجابی دا، جنہاں نے بابائے پنجابی اکھوایا۔ ایہہ بہت وڈی گل اے۔ ایہہ آخری، مطلب کہ درجہ اے پنجابی دے وچ کہ بابائے پنجابی اکھوانا۔ اس موقع تے صدر پنجابی میڈیا گروپ ندیم رضا ہوراں دا آکھنا سی کہ جنید اکرم ہوراں نے ماں بولی دی خدمت دا سب توں اوکھا کم اپنے ذمے لیا۔ جنید اکرم صاحب نے ریسرچ the کھیتر چنیا۔ شاعر وی بڑے سوہنے سن، لیکن جو ریسرچ دی ذمہ داری اوہناں چکی، جیہڑا جھنڈا اوہناں نے چکیا، اوہ پورے پنجاب، پنجابی پڑھن والے تے پنجاب سیوا کرن والیاں اتے بڑا وڈا احسان اے۔ وڈی گل ایہہ وے کہ اوہناں دے جان دا افسوس ڈاکٹر فقیر محمد ہوراں the family نال تے گھٹ اے، پنجاب نال بہت اے، کیونکہ ایہہ خسارہ پورے پنجاب دا اے، اوہ چڑھدا ہووے یا لہندا ہووے۔ بہرحال، وقت تھوڑا اے تے ایہی کہیا جا سکدا اے کہ پچھلی صدی نے وڈے لوک پیدا کیتے تے ایس صدی نے بڑی تیزی نال وڈے لوک کھادے۔ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں شاید اس موقع تے بڑیاں اہم گلاں کرنیاں سن، پر جنید ہوراں دے جان دا دکھ اوہناں دے لفظاں دی تھاویں ہنجو بن کے ماحول نوں سوگوار کر گیا۔ میں شاید جنید دے بارے چ گل نہ کر سکاں۔ جنید دا خاندان، جیہدے بابا فقیر محمد فقیر صاحب نے پنجابی زبان واسطے جیہڑی جہد، جیہڑی کوشش، جیہڑی ریسرچ اور جیہڑا کم کیتا اے، میں سمجھنا کہ اوہنوں اگے ودھان وچ اس خاندان دا بہت وڈا ہتھ اے۔ سہیل ہووے، جنید ہووے، اورنگزیب ہووے یا جاوید اکرم ہووے، میں سمجھنا کہ اوہناں پنجابی زبان واسطے بہت وڈا کم کیتا۔ میں گل نہیں کر سکاں گا۔ میں سہیل اگے اک ترلا کر رہیا واں کہ پنجابی زبان واسطے اپنا کردار ادا کر۔ جنید دے صدقے پنجابی زبان نوں اوہدا مقام دواؤن واسطے اپنا کردار ادا کر۔ بس۔ جنید اکرم دی یاد وچ ہوئے ایس اکٹھ نال خطاب کردیاں اوہناں دے وڈے ویر تے انفوٹینمنٹ ہیڈ دنیا میڈیا گروپ سہیل احمد دا آکھنا سی کہ جنید اکرم نے اپنی حیاتی نوں پنجابی دے ناویں لا کے ساڈے خاندان دا اوہ مان ودھایا جیہڑا ساڈے نانے ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں دی پنجابی نال جڑت نے بخشیا سی۔ حال تے میرا وی بٹ صاحب والا ای اے، مگر چھوٹا بھرا مر گیا جی، تے ایہناں دناں چ، اینیاں دناں چ رزلٹ ایہہ نکلیا کہ وڈیاں ہون واسطے مرنا پیندا اے۔ اوہ روز ای مینوں ایہہ دکھ ہوندا اے کہ اوہ تے وڈا سی، میں اوہنوں چھوٹا سمجھدا رہیا۔ بڑا پیارا آدمی، بڑا بیبا، باادب اینا سی کہ اسیں اوہنوں بالکل بال ای سمجھدے رہے آں۔ تے جنون اوہدا ویکھ کے تے بڑا پیار وی آؤندا سی۔ ساری زندگی اوہنے نا جی اپنی بیماری چ وی پنجابی زبان دی خدمت چ ای بس لگا رہیا۔ ماں پیو گئے سن نا جی، تے اوہ خالی ہتھ ٹر گئے سن۔ ایہہ نال کلیجہ کڈھ کے لے۔ جدوں دا گیا اے نا جی، بس اوہ انج لگدا اے کہ یار نہ ستا جاندا اے، نہ بیٹھا جاندا اے۔ میں بڑا حیران ہوناں کہ کیہو جیہا بندہ سی، ایہہ کس طرح دا سی، ایہنوں اسیں بالکل بال ای سمجھدے رہے آں۔ جدوں دوست احباب تہاڈے ورگے دانشور جیہڑے اوہنوں علم نوں جانن والے لوک، اوہ جدوں اوہدیاں گلاں کردے نیں تے اپنی نالائقی تے اپنی ان پڑھی تے بڑا غصہ چڑھدا اے کہ اسیں اوہنوں جان ای نہیں سکے کہ ساڈے اندر، ساڈے وچ، ساڈے کول ایڈا وڈا آدمی بیٹھا اے۔ تے اوہدیاں صفتاں سن سن کے، اوہدیاں گلاں سن سن کے، میں بٹ صاحب اوتھے جانا قبرستان جدوں وی، 8 دناں وچ جدوں وی جا کے اوتھے بہنا، میں واپسی تے پیراں دی مٹی نہیں چاڑھدا۔ میں نا ایہدے چ لے دے، اس مٹی چ لے دے۔ ہیرک اکٹھ دے اخیر تے مرحوم دے ایصالِ ثواب لئی خصوصی دعا وی کیتی گئی۔ پروردگارِ عالم، جو کجھ کلامِ پاک پڑھا گیا، جیہڑا ایتھے اک تیرے بندے دی یاد وچ اوہدے تذکرہ کیتا گیا، اوہدے حوالے نال خیر دی گواہی پیش کیتی گئی، یا اللہ، سارے عمل نوں اپنی بارگاہ چ قبول فرما۔ سرکارِ دو عالم صلی اللہ علیہ وسلم دی روحِ مقدسہ دے حضور نذرانتاً، عقیدتاً، محبتاً، تحفتاً، ادباً پیش کردے آں، قبول فرما۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نسبت اور تعلق نال تمام طیبین طاہرین نوں پہنچا کے بالخصوص بالعموم ساڈے پیارے بھائی جنید اکرم صاحب دی روح نوں پیش کردے آں، الہ العالمین قبول فرما۔ اللہ رب العالمین جنید اکرم نوں اپنے جوارِ رحمت وچ جگہ دیوے تے اوہناں نوں کروٹ کروٹ جنت نصیب کرے۔ کنارے یا رسول اللہ۔